امام زین العابدین نماز پڑھے تھے، گھر نو آگ لگ گئی، لوگ شور مچا رہے، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ۔ او اللہ دے رسول دے بیٹے، اللہ دے رسول دے بیٹے پر آپ نماز پڑھی جا رہے، جدو سلام پھیرے تھے کہ سوری چھت جلی، آپ نے فرمایا اے مکانوں کی ہویا ہے؟ عرض کی حضور اگ لگئی، اساں بڑا شور مچایا، تو سنے ہی نہیں۔ سنو علی دے پترے دا جواب، آپ نے ارشاد فرمایا جدو تسی اے اگ پہ بجاندے سو، میں دوزخ دی اگ پہ بجاندہ سا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے فرمایا یا ایہا الناس، پوری روح انسانیت نے خطاب فرمایا اے لوگو، اعبدو ربکم الذی خلقکم، عبادت کرو اس رب دی جنہیں تہانو تخلیق کیتا، جنہیں تہانو پیدا کیتا. والذین من قبلکم، فرمایا جنہیں تہاڈے وڈیاں نو بھی پیدا کیتا، تہاڈے تو پہلے آن والے نو بھی پیدا کیتا. الذی خلقکم والذین من قبلکم، اور عبادت بھی اس واسطے کرو کہ لعلکم تتقون، فرمایا تاکہ تسی متقی ہو جو، پرہیزگار ہو جو. اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے مطلق عبادت کا ذکر فرمایا. ارشاد فرمایا اے انسانوں میری عبادت کرو. لوگاں نے پتھراں بھی اپنا معبود بنایا، لوگاں ستارے نو اپنا معبود سمجھ لیا. سورج چمکیا تے لوگاں سمجھا اے معبود ہے، رات نو چند چمکیا تے لوگاں انہوں معبود بنا لیا. لوگاں نے فرعون تے نمرود ورگے اپنے ورگے انسانہ دی پوجا بھی کی تھی. مگر رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اعبدوا ربکم الذی خلقکم، فرمایا عبادت اس رب دی کرو جنہیں تہانو تخلیق کیتا ہے. اللہ نے فرمایا کہ میرا حق ہے کہ میری عبادت کیتی جائے، یہ خدا حق ہے. اس واسطے اللہ نے عبادت نو فرائض نو اپنے حقوق وچ رکھیا، فرمایا میری عبادت کرو.
گرامی قدر حضرات، لوگاں نے معبودہ نے باطلہ دی عبادت کی تھی پر سکون نہیں ملیا، قلب نو سکون دی دولت نہ میسر آئی۔ خالق کائنات نے ارشاد فرمایا کہ اگر تو اپنے قلب دا سکون چاہنا ہے انسان تے پھر میری عبادت کر۔ ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلان دا اطمینان تو سکون ہے۔ لوگاں نے معبودہ نے باطلہ دی عبادت کی تھی تے تذلیل ملی، ذلت ملی، رسوائی ملی، پر خالق نے فرمایا کہ تو عزت چاہنا ہے تو پھر میرے سامنے چھوک جا، میری بارگاہ چنیوہ ہو جا۔ فرمایا الذی خلقکم والذین من قبلکم، اس رب دے سامنے چھوک جنہیں تینوں تخلیق کیتا ہے۔ فرمایا تینوں پیدا کیتا، تیرے تو آن والے پہلے نو بھی میں پیدا کیتا، اور ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا میں انسان تے جنات نو اس واسطے تخلیق کیتا کہ تاکہ وہ میری عبادت کرے۔ ہن آجڑا عبادت دا لفظ ہے کہ اللہ فرما رہے اعبدو ربکم الذی خلقکم، کدھر فرمایا الا لیعبدون، اس واسطے پیدا کیتا کہ صرف میری ہی عبادت کرو۔ انسان اپنی تعریف سن کے خوش ہوندہ ہے، سچی کرو یا جھوٹی کرو، انسان بڑا خوش ہوندہ ہے کہ میری تعریف کیتی گئی، او دے لباس دی، او دے کردار دی، او دی آواز دی، او دے حسن دی، او دی کوٹھی کار دی تعریف دولت دی کریے، انسان بڑا خوش ہوندہ ہے۔ اللہ بھی قرآن مجید دی پہلی آیت ہے کہ فرماندہ الحمدللہ رب العالمین، حمدہ ساریاں او دے واسطے جڑا عالمین دا رب ہے، یہ دا مطلب ہے رب بھی تعریف سن کے خوش ہو رہے ہیں۔ اللہ بھی چاہندہ میری تعریف کیتی جائے، حالانکہ وہ ساڑھی تعریف دا محتاج نہیں، وہ تو ہے ہی رب العالمین نے ان کو رب مننے وہ پھر بھی رب ہے، کوئی نہ مننے وہ پھر بھی رب ہے۔ اللہ نے عبادت نو اپنے کھاتے چ رکھیا، فرمایا عبادت صرف میری کر، کیونکہ میں تینوں تخلیق کیتا، میں تینوں پیدا کیتا ہے، اور رب انسانہ تو تقاضا کر رہی ہے کہ میری عبادت کرو۔ ہر مذہب نے جڑے آسمانی مذاہب نے انہاں چ عبادت دا اللہ رب العزت نے مرکز تے رکھیا کہ عبادت کرنی ہے، مگر طریقے مختلف عطا کیتے۔ ہر آسمانی مذہب دے اندر عبادت موجود ہے، عبادت دا طریقہ سارے اندر علیحدہ ہے، مگر جدو بانی اسلام رسول کریم علیہ السلام دی باری آئی، سرور کائنات نے عبادت دا اتنا سونا جا طریقہ عطا فرمایا کہ اے انسان دی جڑی پیشانی ہے نا، اے انسان دے جسم دا سارے تو بلند مقام ہے، انسان دی پیشانی اتنی معزز جگہ ہے کہ 2 4 5 میٹر کپڑا لے کے تے اپنے سر دے پگڑی وال لئیے تے لوگ کہندے نے اے جڑی پگڑی تے کپڑا میرے سر نہ لگے نا، اے میری عزت ہے، اے پگڑی میری عزت ہے۔ یعنی انسان دی پیشانی اتنا معزز مقام ہے کہ تے کپڑا لگ جائے تو کپڑا بھی عزت والا ہو جاندہ ہے۔ لوگ کہندے نے کہ پگڑی نو سر تے رکھن والے کپڑے نو نیمی جگہ نہ رکھو، پیران چ نہ رکھو، اے میرے ابو جی دی پگڑی ہے، اے میرے دادا جی دی پگڑی ہے، اے میرے والد صاحب دی پگڑی ہے، اے میرے مرشد دی پگڑی ہے، ادب کرنا ہے۔ تو انسان دا جڑا سب تو بلند مقام ہے تے جڑا عزت والی جائے نا، اللہ فرماتا بندے جدو تو عزت والی جگہ میرے واسطے زمین تے رکھ دینا نا، تے اس ویلے زمین تے پیشانی رکھ جدو تو کہنا نا سبحان ربی العالی، پاک میرا رب۔ اللہ فرماتا جدو تو اپنے آپ نو میرے سامنے تذلیل کر کے تے نیواں کر کے تے جھک جانا ہے، اصل تیری بلندی دا مقام وہ ہوندہ ہے، تیری بلندی اتھو شروع ہوندی جدو تو اپنے رب دے سامنے جھک جانا ہے، نیواں ہو جانا ہے، ذلیل ہو جانا ہے نا۔ اللہ فرماتا ہون متے نو ذلیل نہیں ہوندے نا، تسی غور کر کے دیکھ لو، داتا صاحب چلے جاؤ، تسی بابا فرید دے دربار تے چلے جاؤ، چورہ شریف چلے جاؤ، علی پور سیدہ شریف چلے جاؤ، امام علی الحق دی بارگاہ چلے جاؤ، حضرت بابا جی ملک شاہ صاحب علی، یعنی کسے مزار تے جاؤ، کچھ لوگ نے جڑے زندے بھی مردے نے تے کچھ مردے بھی زندہ نے، کئی ٹردے پھر دے زمین تے کھاندے پیندے مگر اندروں مردہ نے، پر او جڑے مزارات نے جنہ دا لوگ آج بھی ادب کر دینے، احترام کر دینے، اتھے لوگ ٹردے پھر دے بس دورو سلام کر کے گزر دینے۔
کی وجہ ہے او دی وجہ ہے بھی کہ انہوں نے اپنی اپنے اللہ دی بارگاہ چ اپنوں اتنا نیواں کر لیا اتنا جھکا لیا کہ او دا اصول من تواضع للہ فقد رفعہ اللہ جیڑا اللہ دی بارگاہ چ جنہ نیواں ہو جائے رب انہوں ہی اچھا کر دیندہ ہے میں رات بھی ایک تقریر چ کہہ رہا کہ آسان کر کے سمجھا من واسطے ایک اصول ہے کہ بندے نے مکان بنانا ہوئے نا تو انہوں پرانا مکان ٹھانا پہندے بھائی جب تک پرانا ٹھاوے گا نا تو نواں کیویں بنے گا ایدہ مطلب ہے جب نواں بنانا ہے تو پرانے نو مٹانا پوے گا ٹھانا پوے گا جڑے تیرے وجود دا مکان ہے نا تسی بولے ہی نہیں سبحان اللہ میں ہونے شیر پڑھیا تو سنبھال سبحان اللہ کر دینی ہے نال میں جڑی پتے دی گل سمجھانا چاہ رہا وقت تھوڑے دے اندر اے مٹی دا وجود ہے اے جڑے تُسے بیٹھے ہو میں تے بیٹھے ہیں چلو اللہ دا گھر مکان مٹی دے بندہ ہے پاویں سیمٹ دی شکل چوبے کسے مٹی دے بندہ ہے انسان بھی مٹی دا بڑے ایدہ مطلب ایک او مٹی دا مکان ہے جڑا تو بنایا ہے ایک مٹی دا مکان ہے جڑا رب نے بنایا مکان جدو نواں بنانا ہوئے پرانے نو ٹانا پہندا ہے انسان جدو اپنے رب واسطے اس مٹی دے مکان نو ٹا دیندہ نا فنا کر دیندہ ہے او دے بعد اللہ انہوں پھر بقا عطا کرتا رب پھر او دا نواں مکان بنا دے پر او دو جدو انسان اس پرانے مکان نو اپنے رب واسطے ڈھا دیندہ ہے اللہ فرماندہ تو اپنے آپ نو میری ذات واسطے فنا کر دے مٹی چرول دے تو نیواں ہو جا من تواضع للہ جڑا اللہ واسطے نیواں ہو جائے تواضع اختیار کر دے جڑا نیواں ہو جائے فنا ہو جائے فقد رفعہ اللہ نو رفعت بلندی عطا فرما دے اج انسان تکبر غرور حسد غیبت لالچ جھوٹ دیا بیماریاں جو پھس گیا جھوٹی ادا وچ انسان اپنے آپ نو ڈھانا ہی نہیں چاہتا انسان کہتا اگر میں ٹہ گیا تو میری ذلت بڑی ہے پر جے سچی پوچھے تے ٹہن میں چیز عزت ہے اور ڈھا دے میں تے تیری عزت بن جائے تو رفعہ اللہ تیرے رب دا وعدہ میں تینوں بلندی عطا کر دے مانگا تو میری ملت نوجوانوں او جڑا عبادت دا اسلام نے تصور پیش کیتا ادھچ کی کیتا کہ اللہ دی بارگاہ چ نیواں ہو اپنی پیشانی زمین تے رکھ جھک جا جنہ نیواں ہوئے گا رب تینوں انہاں اونچا کر دے گا اور دیکھ لو جا کے میاں صاحب فرماتے نے اچھے ٹبے شیراں ملے جننے مزارات نے دیکھ لو سارے اچھیاں جگہ تے بڑے میاں صاحب فرماتے نے اچھے ٹبے شیراں ملے اور لوگ جڑے اللہ دی بارگاہ چ جنہ جھک گئے رب نے انہوں دنیا تو جان تو بعد بھی اچھا کر دیتا پڑھاں قرآن تسی تھوڑا اچھا بولو میں رات بھی 2 تقریرہ کی تھی ان بھی توڑے کو لا گیا ان میں جی 3 بجے ڈسکے پہنچنا ہے اتھے بھی ختم شریف ہے کہ بڑا ضروری ہوتے پہنچنا ہے رات پھر حافظ آباد ہے توڑی سبحان اللہ جڑی جمعے دیوں دیئے میری پچھلے پورے ہفتے دی تھکاوٹ اتار دیں دیئے زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون حضرت پیر باؤنے دا ترجمہ جو فرمایا آپ رجا فرماتے نے راتی نیند نیا بے دنیں بات حیرانی کر عبادت کچھ حاصل تھی بھی اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى
کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی جبانی عارف دی گلے عارف جانے کی جانے لفظانی میں قربان انوا فی باغو جنا ملیا پیر جلانی اعبدوا ربکم الذی خلقکم اللہ وہ قرآن چرنگ کی پیش فرماندہ اللہ فرماندہ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ اللہ فرماندہ اپنے رب دی انج عبادت کر کے تینوں یقین ہو جائے بھائی عبادت انج کر تینوں یقین ہو جائے ہون عبادت یقین دا کی تعلق ہے علماء نے فرمایا یقین دا معنی موت ہے اللہ فرماندہ انج میری عبادت کر کے تینوں میری عبادت کی موت آ جائے پر بعض علماء فرماتے نہیں یقین دا معنی یقین ہے اللہ فرماتا ہے انج عبادت کرتے نو یقین ہو جائے یا اللہ کیڑی گل دا یقین آؤ تو انہوں اتھے حدیث پاک مٹھی جی سناوا میں نبی نے فرمایا ان تعبد اللہ کأنک ترا فإن لم تکن تراہ فإنہ یراک فرمایا اپنے رب دی اس نیت اس خیال نہ عبادت کر کے میں جدی عبادت پیا کرنا او دی زیارت بھی پیا کرنا اس یقین علی عبادت کر میں اپنے رب دے سامنے کھڑا میں اپنے رب دا زیارت کر رہا میں اپنے رب نو ویخ کی عبادت کر رہا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جے اے یقین پختہ نہ ہوئے کہ میں رب نو پیا ویخنا فرمایا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ فرمایا جے اے تخیل پورا نہ ہوئے کہ میں رب نو پیا ویخنا پھر سوچ لیا کر میں نہیں پیا ویخدا تے او تے پیا ویخدا نا اس یقین علی عبادت کر وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ انسان دا دی بارگاہ چ چھک جانا یہ انسان دی بلندی ہے اج ہر نوجوان چاہتا ہے میں کامیاب ہو جاواں میں کوٹھی بنا لا پھر کامیاباں کار لے لاواں پھر کامیاباں اچھا بینک بیلنس ہوئے میں پھر کامیاباں انسان دا تصور کامیابی دا ایوے کوٹھی کار بزنس بینک بیلنس اچھی زندگی ایک کامیابی دا معیار ہے مگر رب نے قرآن اچھ کامیابی دا معیار کے دیتا ہے ارشاد فرمایا کہ اگر تو چاہنا تو کامیاب ہو جائے تو فلاح پا جائے کامیابی صرف دنیا دینی آخرت بھی ایوے کہ فرمایا اگر تو کامیاب چاہنا ہے اگر تو فلاح چاہنا ہے تو اے بیکھو اے تھوڑی دیر بعد ہون اذان پڑی جانی ہے تو او دے چکر جملہ پڑے جانا ہے کہ مصرہ پڑے جانا ہے ایا علی الفلاح آؤ کامیابی وال پانچ وقت اذان ہے تینوں ہر اذان چ دو واری کیا جاندہ حیا علی الفلاح آجو کامیابی والی تے جے تسی کامیابی ہی چاندے ہو تے تینوں تے پانچ ویلے کامیابی وال بلایا جا رہے ہیں کہ آجا جا کامیاب ہونا ہی تے آجا اللہ دی بارگاہ چاہ جا اسی عبادت کر بھی لئیے تھے اسے جذبے نہ کرنے ہیں کہ چلو فرض پورا ہو جائے اسے قیامت نو اللہ دی بارگاہ چے جواب دینا ہوئے میں چھک جمع میں 5 وقت دی نماز پڑھ لما اس نیت نہ کی تھی کہ میں اپنا فرض پورا کر لما پر جڑے اللہ والے عبادت کر دیں نا وہ پتہ کس نیت نہ کر دیں ویسے تے ساڑھے عملے نے جو کہ نہیں ایک اللہ دے ولی نے حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ انہوں دی کریانے دی دکان سی لوگ انہوں کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن کھوٹے سکے تو مرادے ہو دی سی کہ اجے میں نوٹ پرانا ہو جائے تے دکاندار نو دیئے نا تو کہندہ نہیں جی انہوں چینج کرو کوئی اور دیو یہ پرانا زیادہ ہو گیا ہے نوٹ ہے بھی اصلی پر پرانا ہو گیا
انجی پرانے زمانے چ جڑے چاندی تے سکے دے ہوندے سن نا سونے دے او جڑا پرانا ہو جاندا سی نا زیادہ گھس جاندا سی تے دکانداروں نہیں سن لیندے او کہندے سن جی یہ پرانا ہے کوئی ہور دیو تب چے انہوں کھوٹا سکہ کہندے سن اور بعض دفعہ اصل دے وچ نقل ملا کے یعنی چاندی دے وچ تھوڑا سلور ملا کے نا تے انہوں بنا لیندے سن تے او تھوڑی چاندی اصلی تے کچھ نقلی انہوں کھوٹا سکہ کیا جاندا سی او کھوٹے سکے دے کے نا لوگ انہوں تے سودا خرید جاندے سن کسی دن ایک دن عرض کی تھی حضور تو آڈی نظر کمزور ہے فرمایا نہیں آجو میاں سن اکھیا نہیں میرے والوے کھو بھئی عرض کی تھی حضور لوگ تو انہوں کھوٹے سکے دے کے نا تے اصلی مال خرید کے لے جاندے اصلی مال خرید کے لے جاندے آپ نے فرمایا میں نے پتہ ہے تے آکھے کھوٹے سکے لے کے اصلی مال کیوں بیچ دیو فرمایا میں اس واسطے بندیاں دے کھوٹے سکے لے لینا کہ قیامت نو رب نو کماں گا میں تیرے بندیاں دے کھوٹے سکے لیندہ رہا آج تو بھی میرے کھوٹے عمال قبول فرما لے چل کھوٹے ہی صحیح پیش کرن جو گے تے ہوں گے نا کہ چل اصلی نہیں نقلی صحیح نقل مار کے ہی آگے تو ساڑھے عمال اس قابل نہیں کہ دی بارگاہ پیش کی تے جامن کھوٹے بھی نہیں نقلی بھی نہیں پر جڑے اللہ والے نے نا وہ اپنے رب دی عبادت انج کر دینے کہ جی میں تصور اور تخیل اپنے رب دی بارگاہ چ کھڑے ہیں اللہ دی بارگاہ چ کھڑے ہیں مولا علی نماز پڑھ رہے تو انہیں یاد ہے نا آپ دی پنڈلی مبارک چ تیر لگ گیا لوگ شور مچارے تیر بج گیا جی مولا علی نو تیر لگ گیا مگر آپ نے جدو سلام پھیرے نا تے فرمایا بیٹا میری پنڈلی چ درد ہو رہا کی وجہ عرض کی بابا جی کچھ نہیں ہوا تسی نماز پڑھو مولا علی پھر نماز پڑھن لگ پہ سلام پھیرے تے امام حسن نے فرمایا بیٹا وہ پنڈلی چ درد کیوں ہو رہا سی عرض کی حضور جدو تسی پہلے نماز پڑھے سو تے تیر لگ گیا سی مولا علی نے فرمایا تے ہون عرض کی حضور جدو دوسری باری پڑھے سو تے میں کٹ دیتا سی مولا علی نے فرمایا میں اپنے رب نہ گلاں پیا کر دے ساں نہ تیر وجن دا پتہ ہے نہ نکلن دا پتہ ہے آئی اللہ والے دی عبادت دا معیار آئی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین امام زین العابدین نماز پڑھے تے گھر نو آگ لگ گئی لوگ شور مچا رہے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ او اللہ دے رسول دے بیٹے اللہ دے رسول دے بیٹے پر آپ نماز پڑھی جا رہے جدو سلام پھیرے تے ویکھے سوری چھت جلی آپ نے فرمایا اے مکانوں کی ہویا عرض کی تھی حضور اگ لگئی اساں بڑا شور مچایا تو سنے ہی نہیں سنو علی دے پوترے دا جواب آپ نے ارشاد فرمایا جدو تسی اے اگ پہ بجاندے سو میں دوزخ دی اگ پہ بجاندہ سا آسی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین فرمایا اس یقین نال عبادت کر کے میں اپنے رب دی دید پہ کرنا انسان جدو اس مرتبے تے پہنچ دے نا پھر عابدات معبود دا تعلق اتنا مضبوط ہو جاندہ ہے کہ اس حالت چکھلو کے پھر او جو سوچ لوے نا صرف سوچ ہی لوے اللہ بھی پورا کر دے پھر انہوں منگن دی لوڑ نہیں پہنی انہوں گڑ گڑامت دی لوڑ نہیں پہنی انہوں رون دی لوڑ نہیں پہنی انہوں بڑیاں راتاں جا کے پھر سجدیاں چھے دعامت دی ضرورت نہیں پہنی اس صرف سوچ لوے تے اللہ دی سوچ نو پورا فرما دے کیونکہ ادھا اپنے مالک نہ قرب تے تعلق اتنا مضبوط ہو جاندے ایم این اے دے نال یا ایم پی اے نال یا توڑے سیالکوٹ دے ڈی سی نال تعلق ہوئے تے بندے نو مان ہوندہ نا کہ میں جو کہنا انہیں کر دینا ادھا مطلب دنیا دے ویچ بھی تعلق چل دینے تے رب نہ جدہ تعلق ہوئے کہ رب نہ دے مان توڑے گا ان اللہ لا یخلف المیعاد رب اپنی باتیں دے خلاف کدے نہیں کرتا تو گرامی قدر حضرات اللہ نے فرمایا عبادت کرو اس رب دی جنہیں تو ہنو تخلیق کی تے پانچ وقت دی نماز بھی عبادت ہے صرف حقوق اللہ نماز روزہ حج زکاة ہی عبادت نہیں حقوق العبادت دے بندے نال پیار کرنا بھی عبادت ہو دیئے انہیں انہوں ہی اپنی عبادت دے کھاتے چی رکھے فرمایا جڑے میرے بندے نے انہوں نال پیار کر میں تینوں اید بھی عبادت دا شمار کر کے تینوں اید بھی نیکی تے ثواب دے دے
میری ملت دے نوجوانوں اللہ والے عبادت بھی کر دے سانتے حقوق العباد بھی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی سیرت اچھ میں پڑھیا اور غوث پاک دی سیرت اچھ پڑھیا کہ اس ساری رات عبادت کر دے سن مکمل قرآن ایک رات پڑھ دے سن اسان تے کدے زندگی گزر گئی تے نہیں نہ پڑھیا پورا یاد ہی نہیں پورا قرآن پڑھیا کتنے سال گزر گئے بچپن چ ہو رہے کتنے پڑھیا ہو پر یاد نہیں قرآن مجید مکمل کی تے کتنی دیر ہو گئی تے او کی کر دے سن ایک رات ایک قرآن پورا پڑھ دے سن انہیں یاد رکھو کہ دو دو نفلاں چ پورا قرآن پڑھ جاندے سن پر سویرے اٹھ کے کی کر دے سن انہیں کہ رات جاگی تے سارا دن سورے نہیں او کی کر دے سن رات جا کے قرآن پڑھیا تے سویرے اٹھ کے کی کیتا کہ پتہ کیتا محلے چ کوئی بیمار تے نہیں او دا پتہ لین چلے گیا ساڑھے کل اتنا بھی وقت نہیں کوئی مر جائے تے فاتحہ پڑھائیے او ڈھونڈ کے بیخ دینے کہ محلے چ بیمار کھونے او دی خبر گیری واسطے چلے جان دینے پھر پتہ کر دینے کہ محلے چ شادی کسی دی بچی دی ہوئے او دے گھر جا کے نا تے تھوڑا جا پیش کر رہے تے آکھیا اب میرے والو اپنی بیٹی دی شادی بچے تھوڑی مدد اب میرے والو لینو پر چھپا کے رکھیو کسی نو دسیا جنا پھر کی کر دینے محلے چ بیخ دینے کسی دے گھر فوتگی ہوئی تو دے گھر فاتحہ پڑھ کے آئیے افسوس کر کے آئیے پھر بیخ دینے کہ آج محلے چ کسی دے گھر کو جب پکیا کہ نہیں تے جب نہیں پکیا تے انہوں تھوڑی مالی امداد کر کے انہاں تے ویکھنا کوئی مقروض نہیں او دا قرضہ اتار کے آ جائیے کاروبار بھی کر دینے عبادت بھی کر دینے رات بھی جاگ دینے لوگوں دی تیمارداری بھی کر دینے یعنی جگ بھی راضی ہے تے رب بھی راضی ہے انہاں صرف رب ہی نہیں جگ بھی راضی رکھیا اللہ والیاں دی سیرت ہے انہاں لوگاں نے عبادت صرف نماز روزے حج زکات نو نہیں سمجھیا اللہ دے بندیاں نال محبت کرنا بھی انہاں عبادت دے کھاتے چ شمار کیتا گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم میں اکثر کہنا کہ پل صراط دے 7 مرحلے نے نمازیاں بھی گزر جانے تسی سڑک تے جاؤ تے جگہ جگہ پولیس والے ناکہ لگایا ہوندے نا پہلے ناکے تے تو انہوں کھلار کے پوچھ دینے شناختی کارڈ دکھاؤ اگلے تے جا کے پوچھ دینے ڈرائیونگ لائسنس دکھاؤ پھر پوچھ دینے تسا ہیلمٹ پہنے کہ نہیں یعنی مختلف ناکے لگے کوئی نہ کوئی تو ہنوں اصول سکھایا جاندہ ہے کوئی قانون پوچھیا جاندہ ہے پل صراط ہوتے 7 جگہ فرشتے ناکہ لگایا ہوگا پہلے ناکے تے جدو گزرنا ہے تو پوچھا جانا نمازاں دکھاؤ جی جب پوریاں نکلے تے چلو اگے ناکہ لگا ہوگا فرشتہ دا پوچھن گے ہاں جی حاج والی رسید وہ کھاؤ یہ کیتا تے چلو اگے زکاة والی فرشتے اندر ناکہ ہے ہون زکاة چیک کراؤ کہ دے کے آئے کہ نہیں پھر اگے ناکہ لگا ہوگا ہاں جی ہون تسی دسو کہ تسی ایمان قبول کیتا کہ نا اس سارے ناکے آخر تک ناکہ آوے گا آخر تک 7واں بڑے نمازی پھس جانے بڑے بڑے حاجی پھس جانے بڑے بڑے راتاں گزارن والے پھس جانے بڑے بڑے سخی پھس جانے کیوں کیونکہ انہاں پچھلے سارے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق چ ڈنڈی مار گئے اتھے بندیاں دے حق پوچھے جانے کھلار کے پوچھے جانا 10 ماں دا حق ادا کیتا ابو دی خدمت کر کے آیا بہن دا خیال کیتا محلے دار دا خیال کیتا کسی دا دل سے نہیں توڑیا کسی دا مال غصب کر کے سے نہیں آیا اتھے کھلار کے پوچھے جانا ہے اکثر سنانا کہ ایک بادشاہ اپنا لشکر لے کے جنگل چو گزریا تھے جنگل چو تھوڑی دیر قیام کیتا اتھے کہ گائے پہ چردی سی اتھے لشکر نے گائے نو پکڑیا ذبح کیتا کباب بنائے گوشت بنایا ٹکے کباب بنا کے تو گائے کھا گئے سبیرے جدو بادشاہ دا لشکر ٹوریا تے سامنے ایک گاؤں اس گاؤں دے اندر ایک بیوہ مائی اس مائی نو جا کے دسیا کسی نے کہ او جڑی تیری گائے سی نا او بادشاہ دے لشکر نے پکا کے کھا لئی مائی سبیرے اپنے گھروں نکلی ادھر بادشاہ دا لشکر جنگل چٹو رہا رستے چک نہر آئی تے نہر دے اوپر ایک پول تے مائی پول تے کھلو گئی
جدو بادشاہ دی سواری گزرن لگی تے مائی نے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے کیا بادشاہ ذرا زمین تے آ. بادشاہ زمین تے آیا. مائی کہہ لگی او سامنے گاؤں دی میں ایک بیوہ خاتون ہاں, میرے کو ایکو گائے سی جدہ دودھ بیچ کے میں گزارے کر دی ساں, رات تیرے لشکر نے میرے گائے پکا کے کھا لئیے. بادشاہ میں تینوں صرف یہ پوچھنا ہی کہ حساب ایس پولتے دینا ہی کہ اوس پولتے دینا ہی. بادشاہ دی چیخ نکل گئی. انہیں روکیا کیا مائی اس سے پولتے حساب لینا اتھے نہیں دیتا جانا. انہیں 70 گاما لے کے مائی راضی کر لئی. 70 گائیاں دے گئی. میری ملت نوجوانوں صرف عبادت نہیں کہ نماز روزہ نہیں, او دے بندیاں دا خیال بھی کرنا پینا, وکھنا پینا ہے کہ اتھے او جڑا آخری ناکہ ہونا ہے اتھے میں کدھرے تھاستے نہیں جانا. کی جواب دے وانگا نیکیاں بھی دینیاں پینی ہیں تے گناہ بھی لینے پینے ہیں, پھر بھی کھاتا مکمل نہیں ہونا. تو رب تعالیٰ نے قرآن مجید دے اندر اور نبی کریم علیہ السلام نے احادیث دے اندر سانوں اے آداب سکھائے نے عبادت دے کہ حقوق اللہ بھی عبادت ادا کرو, حقوق العباد بھی ادا کرو. اللہ دی بارگاہ چ جھکن دے نال نال سویرے اٹھ کے تے دے بندیاں دا بھی خیال کریا کرو, پیار تے محبت کرو, حقوق اللہ بھی ادا کرو, حقوق العباد بھی ادا کرو. اے اسلام دا حسن ہے. نبی کریم علیہ السلام دی حیات طیبہ پڑھو. رسول کریم علیہ السلام راتا گزار کے دے سن کہ اینے کے پاؤں سوج جاندے سن. تے اماشا صدیقہ نے کدن ویکھ کے تے رو کے عرض کی یا رسول اللہ تسی تے اللہ دے اوپر گزیدہ بندے ہو کہ تواڈے صدقے رب نے پوری کائنات بنائی ہے, تسی انہاں کیوں جاگ دے ہو, کیوں اتنی مشقت کر دے ہو کہ پاؤں سوج جاندے نے. نبی کریم نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا, فرمایا مودا شکر گزار بندہ نہ بنا جنہیں آمنہ دے یتیم پتر نو نبیاں دا امام بڑھا دیتا ہے. رات میرے نبی انجو گزار دینے کہ بیکھن والے نو خیال آؤں کہ اتنا کیوں جاگ دینے, پاؤں سوچ جان دینے, مگر سویرے اٹھ کے تے نبی کریم مسجد نبی دے امام بھی ہوں دینے, صحابہ دے امام بھی ہوں دینے. بدر, احد, حنین, خندق دیئے جگہ بھی اللہ دی واسطے کیتیاں جا رہی ہیں. بیمارہ دی بیمار پرسی بھی کیتی جا رہی ہے. اپنے موڑیاں تے چک کے بوریاں میرے نبی غریبان دے گھرانچ بھی چھوڑ کے آ رہے ہیں. رسول کریم علیہ السلام پتھر مارن والے نو دعاواں بھی نال نال دیتی جا رہے ہیں. یعنی کہ حقوق اللہ بھی ادا کیتے جا رہے, حقوق العباد بھی ادا کیتے جا رہے, جگ بھی راضی کیتا جا رہے, رب بھی راضی کیتا جا رہے. اے اسلام دی تے مسلمان دی زندگی دا حسن ہے. اللہ تعالیٰ سانو توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.